صحیح بخاری دے اندر امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے کتاب المرضیٰ، اس دے اندر اک باب دا عنوان رکھیا ہے، باب ما جاء فی کفارۃ المرض۔ اس دے اندر اپنی سند دے نال حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ مفسرہ محدثہ فقیہہ مجتہدہ ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ کولوں روایت کردے نیں۔ آپ فرماندیاں نیں کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ما من مصیبۃ تصیب المسلم الا کفر اللہ بہا عنہ حتی الشوکۃ یشاکہا، او کما قال علیہ الصلوٰۃ والسلام، کہ بندہ مسلمان نوں کوئی وی مصیبت پہنچدی اے، مصیبت آؤندی اے، تے فیر کی ہوندا اے؟ اس مصیبت تے بندہ مسلمان صبر کرے، تے صبر دی وجہ تی اللہ تبارک و تعالیٰ مسلمان دیاں خطاواں، گناہ مٹا دیندا اے۔ کتنی مصیبت ہووے تے گناہ مٹدے نیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، حتی الشوکۃ یشاکہا، حتیٰ کہ اک کانٹا وی، اک کنڈا مسلمان نوں چبھے تے اس تے صبر اختیار کرے، واویلا نہ کرے، اللہ تبارک و تعالیٰ اوہ تکلیف پہنچنے دی وجہ تے وی مسلمان نے جیہڑا صبر کیتا، اس دیاں خطاواں معاف فرما دیندا اے۔ یعنی مصائب گناہواں دا کفارہ نیں۔ ایہہ جیہڑیاں مصیبتاں، آزمائشاں، ابتلا، امتحان مسلمان تے آؤندا اے، مسلمان اس آزمائش تے صبر اختیار کرے تے ایہہ اوہدے گناہاں واسطے کفارہ بن جاندا اے، یعنی اوہدے گناہاں نوں مٹا دتا جاندا اے۔ مسلمان تے بیماری آوے، تنگ دستی آوے، بندے دے مالی حالات کمزور ہو جان تے اوہ شکوے شکایتاں نہ کرے، شکوے شکایتاں نہ کرے۔ غم، حزن دی صورت وچ آن والیاں مصیبتاں گناہواں دا کفارہ بندیاں نیں، اوہ درجات دی بلندی دا ذریعہ بندیاں نیں۔ حتیٰ کہ کانٹا چبھنے جیسی چھوٹی مصیبت وی خطاواں نوں مٹا دیندی اے۔ لہٰذا بندہ مسلمان نوں چاہیدا اے آزمائش دی صورت وچ بے صبری اور ناشکری دی بجائے صبر کولوں کم لوے۔ جیہڑے بندگانِ خدا گناہواں توں پاک ہوندے نیں، انہاں نوں اگر کوئی آزمائش اللہ تبارک و تعالیٰ بھیجدا اے تے اوہ انہاں دے مزید درجات دی بلندی دا ذریعہ بندے نیں، کیونکہ اوہ پہلے ہی گناہواں توں پاک نیں، جیسا کہ انبیاء کرام علیہم الصلوٰۃ والسلام، کہ تمام انبیاء گناہواں توں پاک نیں۔ ایہہ مسلمان دا عقیدہ ہونا چاہیدا اے۔ ٹھیک اے، کیونکہ نبی نے رہنمائی کرنی اے۔ جے اوہی نعوذ باللہ اسی منیے گناہواں وچ ہوندے نیں، تے فیر اوہ کامل رہنمائی تے نہیں کر سکدے۔ اللہ نے اس واسطے انہاں نوں تمام قسم دے گناہواں توں پاک رکھیا، معصوم رکھیا، بچا کے رکھیا اے۔ انہاں کول گناہ صادر وی نہیں ہوندا۔ جیہڑا بندہ خیال کرے نا کہ انہاں کول گناہ صادر ہو جاندا اے، اوہ بندہ مسلمان نہیں رہندا۔ نبی گناہواں توں ہمیشہ پاک ہوندے نیں۔ تے فیر نبیاں نوں جیہڑیاں آزمائشاں آئیاں نیں، اوہ آزمائشاں انہاں دے درجات دی بلندی دا ذریعہ نیں۔ اور اللہ تبارک و تعالیٰ نے مزید انہاں نوں اپنا قرب عطا کرن دا ذریعہ بنائیاں نیں۔ نمبر 2، انہاں نوں آزمائشاں آندیاں نیں تے اوہ جس وقت صبر اختیار کردے نیں، امت واسطے اک طریقہ دسن واسطے وی اللہ تبارک و تعالیٰ انبیاء تے آزمائشاں بھیجدا اے۔ جس وقت اوہ صبر کردے نیں تے انہاں دی جیہڑی امت دے لوگ نیں، انہاں تے جس ویلے کوئی آزمائش آندی ہے تے انہاں نوں فیر صبر کرنے دا طریقہ اپنے نبی دی سیرت وچوں ملدا ہے۔ تاں واسطے وی اللہ تبارک و تعالیٰ انبیاء تے آزمائشاں بھیجدا ہے۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے اک فرمان عالی شان دا مفہوم ہے، جیہڑا بندہ جتنا رب دے زیادہ قریب ہوئے گا، اللہ تبارک و تعالیٰ اتنی اوہدی سخت آزمائش لے گا۔ اور بندہ مسلمان، اس دا معاملہ کی ہے؟ ایہدے تمام معاملات خیر آلے نیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرت امام مسلم نے اپنی صحیح دے اندر ایہہ حدیث پاک نقل فرمائی ہے، عجبا لأمر المؤمن إن أمره كله له خير وليس ذلك لأحد إلا للمؤمن، إن أصابته سراء شكر فكان خيرا له وإن أصابته ضراء صبر فكان خيرا له۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، بندہ مسلمان دا معاملہ وی بڑا عجیب ہے کہ ایہدے تمام کم وچ خیر ہی خیر ہے۔ اور ایہہ تمام کم وچ خیر صرف مسلمان واسطے، کسے ہوری واسطے نہیں۔ نبی کریم علیہ السلام نے اگے وضاحت فرمائی کہ اگر مسلمان نوں کوئی خوشی پہنچدی ہے، سکھ پہنچدا ہے، راحت پہنچدی ہے، سکون، اطمینان پہنچدا ہے، تے اوہ بندہ مسلمان شكر، شکر ادا کرے۔ جس وقت اوہ شکر ادا کرے خوشی ملن تے، فكان خيرا له، ایہہ اوہدے واسطے بہتر ہے، کیونکہ جیہڑا بندہ نعمت ملن تے شکر ادا کردا ہے، اوہدی نعمت برقرار رہندی ہے، بلکہ اس وچ اضافہ کر دتا جاندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، لئن شكرتم لأزيدنكم، اگر تسی میریاں نعمتاں دا شکر ادا کرو گے، میں تہاڈے واسطے نعمتاں وچ اضافہ فرما دیاں گا۔ اور اگر وإن أصابته ضراء، بندہ مسلمان نوں کوئی تکلیف پہنچدی ہے، دکھ پہنچدا ہے، بیماری پہنچدی ہے، غم پہنچدا ہے، پریشانی پہنچدی ہے، فیر کی ہے؟ صبر، اوہ صبر کردا ہے، فكان خيرا له، تے ایہہ وی اوہدے واسطے بہتر ہے۔ کیوں؟ جس وقت بندہ صبر کردا وے، اللہ تبارک و تعالیٰ اس بندے دے درجات نوں بلند فرما دیندا وے، اس دے گناہواں نوں مٹا دیندا وے۔ اور صبر کرنے آلے ایہہ اوہ بندے ہوندے نیں جنہاں تے اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت بھیجدا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے قرآن پاک دے اندر کہ صبر کرنے آلیاں نوں خوشخبری دے دیو، جس وقت انہاں نوں کوئی مصیبت پہنچدی ہے تے اوہ کہندے نیں، إنا لله وإنا إليه راجعون۔ تے رب فرماندا ہے، جس وقت ایہہ کم ہوندا وے، میری آزمائش توں بعد اوہ صبر کردے نیں۔ تے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے، أولئك عليهم صلوات من ربهم ورحمة، ایہہ اوہ لوگ نیں جیہڑے اپنے رب کولوں رحمتاں وچوں حصہ لے رہے نیں۔ وأولئك هم المهتدون، اور ایہہ اوہ لوگ نیں جنہاں نوں رب تبارک و تعالیٰ ارشاد فرماندا ہے کہ اسی ہدایت یافتہ بندیاں وچ کر دینے آں۔ اور اس دے نال نال جیہڑے بندے صبر کردے نیں، اللہ تبارک و تعالیٰ انہاں بندیاں نوں بے حساب اجر عطا فرماندا وے۔ خود اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ بے شمار موقعیاں تے ارشاد فرمایا وے کہ جیہڑے صبر کردے نیں، اسی انہاں نوں انہاں دا اجر بے حساب عطا کرنے آں۔ تے جس وقت اللہ تبارک و تعالیٰ نے صبر کرنے آلیاں نوں بے حساب اجر نصیب فرمانا ہے، تے بندہ مومن جس وقت قیامت آلے دن اپنے نامہ اعمال وچ اس صبر دا اجر ویکھے گا، تے ایہہ اوہدے واسطے بہتر ہے۔ جس طرح کہ نبی کریم علیہ السلام نے فرما دتا ہے کہ خوشی آوے تے شکر ادا کرے تاں وی بہتر ہے، کیونکہ نعمت برقرار رہے گی بلکہ اضافہ ہو جائے گا۔ اور اگر کوئی آزمائش آندی ہے تے صبر اختیار کرے، ایہہ اوہدے واسطے بہتر ہے، کیونکہ اوہدے گناہواں نوں وی مٹایا جا رہیا صبر دی وجہ تی، اور اس دے درجات دی بلندی دا وی ذریعہ وے۔ اور اللہ تبارک و تعالیٰ ارشاد فرماندا ہے کہ اسیں صبر کرنے آلیاں نوں بے حساب اجر نصیب فرمانے آں۔ تے اس واسطے بندہ مومن نوں چاہیدا ہے ہر حال وچ اللہ تبارک و تعالیٰ دے دسے ہوئے احکامات دے مطابق اپنی زندگی گزارے، تاکہ اس بندے نوں کسے قسم دی پریشانی دا سامنا نہ کرنا پوے۔ سورہ زمر دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، کہ صبر کرنے آلیاں نوں انہاں دا اجر بے حساب عطا کیتا جاندا وے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔